سجاد صاحب دی آواز کڈھ لیں گا، استاد جی دی۔ استاد جی دی کاپی۔ سنو، اکھاں بند کرو۔ اکھاں بند، اکھاں بند کر۔ تسیں نا میری گل سنو، تسیں ایداں کرو، گل سمجھ آ رہی میری؟ اوئے، سائیں تسیں بولے نا، صحیح دسیا۔ سائیں تسیں بولے۔ نالے یار، ایہہ تسیں بولے نا۔ او میں وا یار۔ ایہہ استاد جی بولے۔ توں استاد جی ول دیکھ، میں ایہدے ول دیکھدا، ایہہ بول بول۔ چل یار۔ تسیں اللہ ول دیکھو بئی ہون کی ڈیا ایتھے۔ دیکھو ذرا استاد، آہ دیکھیں ذرا۔ بیٹے دھیان رکھیں۔ تسیں نا میری گل سنو، تسیں سارے، تسیں باہر چلے جاؤ۔ اج تن چار شو کرنے آ، ٹھیک آ؟ اوہ تسیں جانا۔ سیب کھان لگے۔ استاد جی بولن ڈئے یار۔ استاد جی سانوں پاگل نہ بناؤ۔ پاگل یار۔ میں وا یار۔ استاد جی۔ استاد جی، ایہہ تے میری آواز کڈھ کے تے کچھ وی کر دے گا۔ استاد جی ویکھ لینا۔ لو جی، میں بھائی دانش دی آواز کڈھ کے۔ اکھاں بند کرو۔ اوئے اکھاں رویا نا یار، نبینے ہو جانا سی۔ چل، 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 چل۔ یار، اوہ ویکھن ڈیا استاد جی، دیکھ لو۔ اوئے مٹھے نا۔ او یار، توں کپڑے بدلن لگا، چل۔ یار نہیں، پردیسی دی زندگی دا سوال آ، بول نا۔ اوئے میں تیرے چپیڑ مارنی آ، دبیے سے۔ یار، اوسم۔ نہیں بھئی، اک منٹ، اک منٹ۔ چل ہن بول، ہن بول۔ اوئے میں تیرے ایہہ کداں ہو گیا؟ اوئے چاچا بالکل نا۔ ہاں، چاچا تاج۔ ڈھیٹھ ہے والا چاچا تاج۔ ایہہ کداں یار؟ سائیں، اوہنوں کہو مٹھے دی آواز کڈھے۔ ہاں، اوہ کڈھ لینی پئی جتھے اوہنے سنیل شیٹی نوں کچھ نہیں سمجھیا میں کی اے۔ ایہہ تے شاہ رخ نے انج کر کے وڈھتا وا۔ آواز کڈھنا کوئی مشکل نہیں، صرف تیز بولنا، ایہدی آواز نکلنی۔ نہیں، اور جانی صاحب، ہاں، جیہڑی گل تسیں کرن ڈئے آ، ہاں، سانوں منظور نہیں ہیگا۔ یعنی، سیا یعنی۔ اوئے، مینوں لگا میں اوتھے بیٹھا۔ اوئے۔ بھائی فیصل دی آواز کڈھ کے دکھا۔ اوئے میری نہ کڈھیں اوئے۔ کیہڑا؟ ایزی آ۔ اوہدی تے اوہدے کول آپ کول نہیں صحیح نکلنی۔ بھائی فیصل دی کڈھاں آواز؟ کڈھ۔ استاد جی۔ اوئے۔ اوئے۔ منہ بھردا وا، باب کرن لگا۔ باب، باب۔ ہاں جی۔ یار، ایداں تے ساڈیاں گھراں چ کالاں کر کے یار لے دے جائے گا۔ ایہہ تاں جا کے فون تے پیسے وی منگ سکدا، ہر شے کر سکدا۔ تے ہور کی۔ لیکن استاد جی نے کوئی منت منگی اے یار، کوئی ایہہ معجزہ ہی آ، اینیاں آوازاں سیم ٹو سیم۔ نہیں بھائی۔ نہیں، نہیں، میرے نہیں منن چ آؤندی۔ ہاں، سنجے دت صاحب دی سن لو۔ اوہدے کول جیہڑی مرضی کڈھوا لا، اوہنے کیہڑا کڈھنی؟ آہو، اتوں ہی طاری آ نا۔ سنجے دت صاحب ہن اک فلم چ کہہ رہے آ، ارے آؤ وکیل۔ ایہہ کون آ جی؟ سنجے دت صاحب۔ اوئے۔ اچھا، تے لکھ دی لعنت آ، تینوں اینی گل توں نہیں پتا لگدی کون؟ اچھا۔ سٹائل۔ ہمارے شہر میں نئے ہو، ابھی ہم کا پہچان جاؤ گے۔ اوئے ہوئے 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 یار۔ آہ لو، اوہ پیا تہاڈا سنجے دت۔ ہاں جی۔